علیکم. میں ایک گل آکی ہے نا کہ وقت شروع کرو اس کو پوچھنے وہ بیان سوال کرو. اس تو بعد میاں محمد صاحب کڑی شریف رانی کلام پڑھی جاسی تو سنی ماڑا خیال ہے سارے سمجھ لیو و ادر یوسف علیہ السلام ایک مطلب آسان واسطہ بڑی بڑی ہستی نہ کوئی پتہ نہیں تو چلو یہ مووی تو ہنی بن جاسی کوئی تسی خریدیے جڑے بیٹھے ہو وچ میں بھی کہیں ہے جس کی دل ہویا پرانیوں لے لیا سی کدے زندگی یاد رکھسی وے تھا ڈیرا پکیا سی کولوں بندے بیٹھے سن بنانا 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 سدا تے کوئی زندہ نہ رہنا اس جان تے کئی آئے تے کئی ٹر گئے کئی آئے تے کئی ٹر گئے سمجھو تے اللہ نے ذات پاک اہاں اتفاق دے وے پیار دے وے محبت دے وے تے اسیں انہاں ولیاں نیاں تے پیغمبراں نیاں گلاں سننے رہیں لمبڑسار صاحب آئے نے بھی تھی سارے جاننے ہو سو یہ آپ بھی گھر بندے بلا رہے تو سونے رہنے جتنے بندے آئے انہوں نے مہربانی تو شکریہ. سب سے پہلے اسی مشکور ہاں راجا صاحب دے اور تھوڑے سارے دے کہ جنہوں نے کیونکہ راجا ٹہری صاحب ساڈے نال بہت پیار کرتے ہیں تو یہ جہاں کوئی پڑھن والا ہو جتھے بھی انہوں نے کوئی دس پے یہ ایڈے عاشق نے جناب اتنے پہنچتے ضرور نے اگوں اگلا گھر پورا کرے یا نہ دے. تو اس کے بعد ساڈے بڑے بھائی نے میاں جوید صاحب سود شریف تو یہ بھی پڑھن والوں پیار کرتے ہیں تو اسی بھی کوشش کریں گے کہ تسی اگر یہ پروگرام رکھے ہے یہ اچھے طریقے پروگرام کیتا جائے. گل میں شروع کر رہا کہ جس ویلے حضرت یعقوب علیہ السلام اور دے بیٹے حضرت یوسف علیہ السلام اور خوہ وچ سٹ جاندے نے تے واپس جاندے نے سرکار پوچھدے نے کہ میرا یوسف کتھے تے او آتے نے کہ انہوں نے تے پگیاڑ کھا گئے سرکار فرماندے نے کیڑا پگیاڑ ہے انہوں لے کے آؤ. او بیٹے جاندے نے جنگل ایک پگیاڑ پھڑ لے آمدے نے پگیاڑ بھی او پھڑ کے لے آمدے نے جیڑا پگیاڑ اپنے بھرا دی سار لینا آیا ہوں دے جنگل بھی جتے تروں دے آڑے آمدہ تے ان جیو پکھا ہوں او پگیاڑ پھڑ لے آمدے نے تے جس ویلے پگیاڑ حاضر ہوندا ہے تے سرکار پوچھدے نے پگیاڑ نو کی نے حضرت یعقوب علیہ السلام اس پگیاڑ نو پوچھدے نے تے میاں دائم صاحب لکھدے نے کہ سرکار کیوں نہیں پوچھدے نے پگیاڑ نو تے سرکار آندے نے پگیاڑ نو او پگیاڑا اجاڑ کے او وسدیا نو تے کیتا اے خوف نا رب امین دا تو دا تو
खलील थी तोड़ियो ते अम शकले ओ मर्ग गलीज दातो ते फिर तू खतर चैन दातो ओ कातला खुनिया वो जालमा वो ते ओ पार चुकने आई ओ दुनिया दी करके ए बेर लो पे वेटताई ते तोड़ ए गुल रखशा यास्मीन दातो ते नाई ओ दिया गोशता नाल जाते नू ते जे कर आहे पुखा खान पीन दातो पर आजम इसम सी ओ महा कृष्णा माए ओ जीन दातो ओ ना संगियों वैशिया ए ना संगियों वैशिया पार दिया ते ना संगियों सरकार फरमाते ने तेन तरस नहीं आया ओ ना संगियों ओ वैशिया बार दया ते ओ जलवा वेख तस्वीर मबीन दातो ईमान नू गर्म आयो ते किता ए शर्म ना यार अमीन दातो शान वेख दू शाह असैन
ਕੀਤਾ ਤੇ ਸਾਥੀ ਹੈ ਸ਼ੈਤਾਨ ਲਈਨ ਰੰਦਾ ਤੂੰ ਪਰ ਬਿਜਲੀ ਕੈਰ ਦੀ ਪਵੇ ਕੀ ਵੇਖ ਓ ਲਵੀ ਤੇ ਬਿਜਲੀ ਏ ਕੈਰ ਦੀ ਪਵੇ ਕੀ ਵੇਖ ਓ ਅੱਖੀ ਤੇ ਨਿਕਲਦਾ ਏ ਕਲਬ ਖਜ਼ੀਨ ਖਜ਼ੀਨ ਦਾ ਤੇ ਰੰਗ ਵੇਖ ਲੈ ਸੈ ਮੂਜੇ ਰੰਗਿਆਈ ਤੇ ਪੀ ਕੇ ਰੰਗ ਬਬੂ ਚੈਨ ਤਸਕੀਨ ਦਾ ਕੁੱਟ ਪਰ ਕੇ ਤੇ ਮਜ਼ਾ ਇਹ ਚੱਖੇ ਓ ਜ਼ਰਬ ਸੰਗੀਨ ਦਾ ਤੂੰ ਦਾਇਮ ਇਹ ਪੈ ਗਈ ਮਾਤਮੀ ਏ ਲਾਲ ਯਕੂਬ ਗਮਗੀਨ ਦਾ ਤੂੰ ਤੇ ਉਹ ਪਹਾੜ ਉਹ ਪਗਿਆੜ ਅਸਮਾਨ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਕੀ ਆਉਂਦਾ ਹੈ